بسم اللہ الرحمن الرحیم۔ تو اب میں دعوت خطاب دیتا ہوں جناب فضیلت الشیخ حضرت مولانا قاری عتیق الرحمن حفظہ اللہ تعالی، ان کی خدمت میں گزارش پیش کرتا ہوں کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب قاری عتیق الرحمن صاحب۔ حضرات، ان آیات مبینات کے اندر رب خالق کے ارض و سما نے اس بات کا اعلان فرمایا، اے کائنات کے اندر بسن والے لوگوں، کل قیامت دا دن ہوئے گا، ترازو دے پلڑے دے اندر نامہ اعمال نو تولیا جائے گا، پھر جنہ دے اعمال بھاری نکلن گے، جنہ دیاں نیکیاں زیادہ ہون گیاں، فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، وہ اللہ پاک دی جنت دی سیر کرن گے، وہ خوشی خوشی اللہ پاک دی جنت دی سیر کرن گے۔ تے دوسرا وہ طبقہ جنہ دے اعمال ہلکے ہو جان گے، انہاں واسطے فَأُمُّهُ حَاوِيَةٌ، حاویہ ہوئے گا۔ حاویہ ایک گڑے دا نام ہے اور ایک تیز آگ دا نام ہے۔ دعا کرو اللہ پاک ساڈا نامہ اعمال نو بھاری نہیں کرنا، جویں اج دنیا تے اسی اکٹھے ہوئے ہاں، کل قیامت نو جنت دے اندر بھی سانو ایویں اکٹھا کر دے۔ اللہ پاک سانو نیک اور صالح اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ اور قرآن دا دوسرا مقام فرمایا فریق فی الجنت و فریق فی السعیر، ایک گروہ جنت دی طرف جائے گا، ایک گروہ جہنم دی طرف جائے گا۔ اگر اسی نیک عمال کران گے، صالح اعمال کران گے تے جنت دی طرف جاواں گے، اگر برائی والے کام کران گے تے جہنم دی طرف جاواں گے۔ آؤ ذرا غور فرماؤ، وہ کیڑے ایسے اعمال نے جس طرح ساڑھے دوست حافظ محمد اجمل صاحب نے قرآن دا حفظ کیتا ہے، یہ بہت بڑی کامیابی دی بات، بہت بڑی کامیابی دی بات ہے۔ کوئی بندہ سوچتا ہے ایم-این-اے بن جاواں کامیابی ہے، ناظم بن جاواں کامیابی ہے۔ حضرات، کامیابی کس بات دے اندر ہے؟ خیرکم من تعلم القرآن وعلمہ، تو اڈے جو بہتر ہوئے جڑا قرآن پڑھدا ہے اور دوسرے نے اس دی تعلیم دیندا ہے۔ آؤ ذرا غور فرماؤ، کامیابی کس بات دے اندر ہے؟ صراط مستقیم والا رستہ کیڑا رستہ ہے؟ فلاح کس بات دے اندر ہے؟ آؤ لوگو ذرا غور فرماؤ، اللہ پاک دا قرآن اعلان کردا ہے وَيُطِيمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَعَسِيرًا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شکورا۔ او بندے جڑے بندے بھکھیاں نو کھانا کھلان والے بندے، قیدیاں دی مدد کرن والے بندے، یتیماں نال پیار کرن والے بندے، مسافراں دے نال مدد کرن والے بندے، یہ بندے کامیاب بندے نے۔ آؤ لوگوں ذرا غور فرماؤ، یہ لوگاں دے نال نیکیاں کر کے، لوگاں دے نال نیکی دے کام کر کے احسان نہیں جتلایا کرتے، بدلے دے اندر نا شکر گزارے، اپنے اللہ دے کولوں ڈردے نے، اور اس دن تو ڈردے نے جس دن بڑا سخت عذاب ہوئے گا۔ تے اللہ پاک انہاں دے نیک اعمال ویکھ کے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، انہاں نو اپنی جنت عطا فرما دیں۔ اور کیسی جنت ہے؟ اللہ دے قرآن نے نقشہ کھینچا ہے
وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ او جنت کیسی جنت ہے لوگوں، جدو جڑے بندے اپنے اللہ دے کولوں ڈرن والے جدو جنت دے اندر جان گے، جماعت دی شکل دے اندر، ٹولیاں دی شکل دے اندر، گروہ در گروہ اللہ پاک دی جنت دے اندر جان گے، جڑے بندے اپنی خواہشاں نو چھڈ کے اپنے رب دی بات نو منن والے بندے جدو اللہ پاک دی جنت دے اندر جان گے، وَفُتِحَتْ أَبْوَابُهَا، انہاں واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے۔ پھر جدوں اے جنت دے دروازے اگے جان گے، ملائکہ کہیں گے، دروگا کہے گا سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اے اللہ دے پاک مہمانوں تو ہاڈے تے اللہ دا سلام ہوئے۔ اور میرے بزرگ فرمایا کرتے سن اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ چھاویں چھاویں باغ جنت دے سیر کرندے جامن، چھاویں چھاویں باغ جنت دے سیر کرندے جامن، جا پہنچن دروازے قدسی تے آنکھ سلام سناون۔ ایک اور اپنی بولی دے اندر کہہ اٹھتا ہے، کڈی پیاری جنت اللہ دی محمد۔ میں جنی دیر جاگدا مجمع انہی دیر آواز کرنا تے تسی نا جواب دیندے رہنا، کڈی پیاری جنت ہے۔ او جنت جدے وچ سونے تے چاندی دے برتن، سبحان اللہ نصیب والے برتن۔ او جنت جندے وچ سونے تے چاندی دے برتن، سبحان اللہ نصیب والے برتن۔ او جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی۔ او جنت جندے وچ نے خوشیاں سروراں، جندے وچ انوکھیاں تے مٹھیاں کھجوراں۔ اللہ پاک دی جنت دے اندر جان دل کردا ہے، پھر نیک عمال کریا کرو، صالح عمال کریا کرو۔ اے حدیث سنان لگا، اے سنا کے میری گل ختم۔ صحیح بخاری اور مسلم دے اندر حدیث ہے، اس حدیث دے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں یہ حدیث سن کر کے اگے بیان فرمائی۔ جگاں دے پیر فرماندے نے، شبات یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ، الامام العادل وشاب نشاء بعبادت اللہ۔ میں دسنا یہ چاہنا کامیابی کے سبات دے اندرے، فلاح کے سبات دے اندرے، صراط مستقیم والا رستہ کیڑا رستہ ہے؟ جنت دے اندر لے جان والا رستہ کیڑا رستہ ہے؟ صحابات یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ، الامام العادل
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میں جگاں دے پیر دے کولوں سنیا آپ فرماندے نے 7 قسم دیاں بندیاں نو 7 قسماں دیاں آدمیاں نو اس دن جس دن کسے اور شے دا سایہ نہیں ہوئے گا اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے کامیاب بندے ہی آؤ حضرات ذرا غور فرماؤ پہلا بندہ کیڑا ہے فرمایا الامام العادل عادل بادشاہ انصاف کرنے والا او منصف بندہ جے کسے بندے نو اللہ پاک نے پنڈ دا نمبردار بنا دیتا ہے کسے بندے نو اللہ پاک نے جج بنا دیتا ہے کسے بندے نو اللہ پاک نے ناظم بنا دیتا ہے منصف بنا دیتا ہے صحیح فیصلہ کردا ہے برادری نو نہیں ویندا رشتہ داری نو نہیں ویندا عزیز داری نو نہیں دیندا تنت نو نہیں ویکھدا انصاف کردا ہے عادل بادشاہ انصاف کرنے والا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دے کول نور دیاں ممبراں تے بیٹھا ہوئے گا منصف ایک صحیح فیصلہ کر دے وے تے 60 سال دی عبادت نالوں ال ہے اور نبی پاک جیسا منصف کائنات دے اندر آیا ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سچی عدالت دے اندر ایک فیصلہ آ گیا بنو مخزوم قبیلے بھی ایک عورت نے چوری کر لئی تے قبیلے والے لوگ نبی پاک دے کول سفارشی لبن لگ پے کہ ہاتھ کٹن دی سزا مل گئی ہے تے برادری دے اندر نہ کٹ جائے گی ذلیل ہو جاواں گے کوئی سفارشی لبیے تے حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ نے سفارشی لبیا تے حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ کو جگاں دے پیر دے کول آندے نے تے آ کے سفارش کردے نے نبی علیہ السلام فرماندے نے اے میرے اسامہ رضی اللہ تعالی عنہ سونیا تلک حدود اللہ تو اللہ پاک دیاں حداں دے اندر میرے نال تجاوز کرنا ہے اے میرے اسامہ میں محمد دی لگتے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بھی چوری کر دی میں محمد دی بیٹی چوری کر دی میں اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا دے ہاتھ کٹن تو ہی گریز نہ کردا الامام العادل وشاب النشاء عادل بادشاہ انصاف کرنے والا کل قیامت دا دن ہوئے گا کسے شے دا سایہ نہیں ہوئے گا اس بندے نو اللہ پاک دے عرش دا سایہ مل جائے گا ایک بات 2 گھنٹے دا مضمون ہو سکتا ہے پر میں ہن بس ترجمہ ہی بیان کرنا ہے وَشَابٌ نَشَاءَ بِعِبَادَةِ اللَّهِ اور بندہ کیڑا ہے دوسرا بندہ کیڑا ہے او بندہ جڑا بندہ جوانی دے اندر اللہ پاک دی عبادت دے اندر رہا ہوئے جوانی دیوانگی دی قسم ہویا کر دیئے جوانی چ بندہ بڑے بڑے کام کریا کردا ہے پر جڑا بندہ جوانی دے اندر اللہ پاک دے رستے تے چل پیندا ہے جوانی دے اندر اللہ دے رستے تے چل پیندا ہے صراط مستقیم دی طرف چل پیندا ہے کل قیامت دا دن ہوئے گا کسے شے دا سایہ نہیں ہوئے گا اس بندے نو اللہ پاک دے عرش دا سایہ مل جائے گا اور اس دن حال کی ہوئے گا اس سایہ ہمیں نہیں مل جائے گا آج جڑی زمین آج مٹی دیے اس دن یہ زمین اللہ معاف فرمائے تانبے دی بن جائے گی آج جڑا سورج آج کروڑا میل دور ہے اس دن انج سر تے آ جائے گا تے حال کی ہوئے گا وَتَرَ النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى
وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ لوگ نشیاں دے اندر پھر دے ہونگے، مارے مارے پھر دے ہونگے، اللہ معاف فرمائے۔ کوئی بندہ اپنے گناہاں دی دل دل دے اندر انج گھٹنے تک ہوئے گا، کوئی بندہ انج کمر تک ہوئے گا، اللہ معاف فرمائے۔ کوئی بندے گوتے کھا رہے ہونگے اپنے گناہاں دی دل دل دے اندر، وہ ایسا دن ہوئے گا۔ خوش نصیب وہ بندہ ہے، کامیاب وہ بندہ ہے جس بندے نے اس دن اللہ کریم دے عرش دا سایہ مل جائے۔ کنواں بندہ ہونا دیکھ لو تو اڈا ذہن کتے ہو رہی ہے، میں نے پتا سی پہنچ جانا ہے۔ کنواں تیسرا بندہ ہے، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ۔ تیسرا وہ بندہ ہے جس بندے دا دل اللہ دے گھر دے اندر لٹکیا ہوئے، صبح دی نماز پڑھدا ہے، ظہر دیاں فکراں، ظہر دی نماز پڑھدا ہے، عصر دیاں فکراں، عصر دی نماز پڑھدا ہے، مغرب دیاں فکراں، مغرب دی نماز پڑھدا ہے، عشاء دیاں فکراں۔ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ۔ اس بندے دا دل اللہ دے گھر دے اندر لٹکیا ہویا ہے، کدی اللہ دے گھر دیاں صفائیاں کردا ہے، کدی مسجد دے نال تعاون کردا ہے۔ اس بندے دا دل اللہ پاک دے گھر دے اندر لگیا ہویا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، کسے شے دا سایہ نہیں ہوئے گا، اس بندے نو اللہ کریم دے عرش دا سایہ مل جائے گا۔ چوتھا بندہ کیڑا ہے، وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ۔ دو بندے ایسے جڑے آپس دے اندر دوستی کر لیندے نے، آپس دے اندر ایک دوسرے دے نال تعلق قائم کر دینے اللہ واسطے، وَتَفَرَّقَا عَلَيْهِ تے جدو جدا جدا ہوندے نے تے اللہ واسطے۔ جے کوئی لین دین کر دینے تے اللہ واسطے، جدا جدا ہوندے نے تے اللہ واسطے، ناراضگی ہوندی ہے تے اللہ واسطے، دوستی ہوندی ہے تے اللہ واسطے۔ ایسے زمرے دے اندر اے دوویں بندے فوت ہو جاندے نے تے کل قیامت دا دن ہوئے گا، کسے شے دا سایہ نہیں ہوئے گا، انہاں دوواں بندیاں نوں اللہ کریم دے عرش دا سایہ مل جائے گا۔ کنواں بندہ ہونا؟ پنجواں۔ ماشاءاللہ سونگ ہے جے تے بڑے خطیب ماشاءاللہ پہنے سونگ ہے جے ہیں محمد میم میم محمد دی میم او نہیں جنوں جان دے نے عام میم لوکی، اس میم نے مولے آئی جگ سارا، روس چین تائیں کرم تعظیم لوکی۔ وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَتُهُ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ پنجواں بندہ وہ بندہ ہے، کام بڑا اوکھا ہے پر ایمان والے بندے واسطے کوئی کام اوکھا نہیں۔ پنجواں بندہ وہ بندہ ہے جس بندے نو کوئی مرتبے والی عورت، ذات منصب و جمال، خوبصورت عورت، مال و منال والی عورت اپنے ول برائی دی دعوت دے وے، اے بندہ اعلان کر دے وے، فقال انی اخاف اللہ، نی بی بی میں تیرے نال برائی نہیں کرنی، میں تے اپنے اللہ دے کولوں ڈرنا وا۔ جویں جناب سیدنا یوسف علیہ السلام اس بی بی نے سارے دروازے بند کر لے تے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام نو آندی ہے تلک آ جا میرے نال برائی کر، میں تیار کھڑی ہاں تے
تے حضرت یوسف علیہ السلام ان دل ویندے بھی نہیں، اے آندیے وے یوسف تو میرے والے بینا کیوں نہیں ہے، میرے والے تکنا کیوں نہیں ہے؟ اللہ دے نبی جناب سیدنا یوسف علیہ السلام فرماندے نے نی بی بی میں تینوں ویکھا کہ اسمان والے خدا نو ویکھا، معاذ اللہ میں تینوں ویکھا کہ اسمان والے خدا نو ویکھا، میں تیرے نال برائی نہیں کرنی، میرا رب ویکھ رہا ہے۔ اے بی بی آندی ہے میں اپنے رب تے پردہ پا دیتا ہے۔ اللہ دے نبی جناب یوسف علیہ السلام فرماندے نے نی بی بی میرا رب تے او رب ہے جدے کولوں کوئی چھپیاں بھی نہیں چھپ سکدا، اور میرے بزرگ فرمایا کردے نے اوے نال فریب لے آئیے مینوں اندر واڑ زلیخا، چھوڑ پلا میں باہر جاواں، نہ کر خوار زلیخا، جد پیغمبر آپ پیغمبر، جد پیغمبر آپ پیغمبر، اوے باپ پیغمبر میرا حق میرے وچ اوے ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا، ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله، جس بندے نو کوئی مرتبے والی عورت، خوبصورت عورت، مال و منال والی عورت اپنے ول برائی دی دعوت دے وے، اے بندہ اعلان کر دے وے فقال انی اخاف اللہ، میں اپنے اللہ دے کولوں ڈرنا واں، کل قیامت دا دن ہوئے گا کسے شے دا سایہ نہیں ہوئے گا، اس بندے نو اللہ کریم دے عرش دا سایہ مل جائے گا۔ چھٹا بندہ کیڑا ہے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدْقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ، او بندہ ایک بندہ ایسا بندہ ایسا ہاتھ نال صدقہ کردا ہے، ایسا ہاتھ نو خبر نہیں ہون دیندا۔ صدقہ ویسے ظاہری بھی جائز ہے، آپ ہوئے تھے دوہاں طریقے نال بھی جائز ہے، پر یہ بہت اعلیٰ صدقہ ہے کہ ایسا ہاتھ نال دیو تے ایسا ہاتھ نو پتہ نہ چلن دیو، دکھلاوے واسطے نہیں، اللہ نو راضی کرن واسطے۔ کل قیامت دا دن ہوئے گا کسے شے دا سایہ نہیں ہوئے گا، اس بندے نو اللہ کریم دے عرش دا سایہ مل جائے گا۔ ستواں بندہ کیڑا ہے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، او بندہ کلیاں بہ کے اپنے رب نو یاد کردا ہے، اپنے گناہاں دا محاسبہ کردا ہے، اپنے گناہاں دا محاسبہ کردیاں ایدی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ اللہ اکبر اللہ اکبر، جہنم دا ٹھاٹھا ماردا ہویا سمندر، ساری دنیا دے دریا بہا دیو جہنم ٹھنڈی نہیں ہو سکتی۔ انسان تیرے آنسو دی انی قیمت ہے، اللہ کریم آندے نے میرا بندہ مکھی دے پر دے برابر ایک آنسو بہا دے میں جہنم نو ٹھنڈا کر دینا۔ جے کوئی پتھر دل ظالم بندہ جے انہوں رونا آندہ ہی نہیں، اللہ اندر رون ورگا منہ بنا لوے میں پھر بھی معاف کر دیا۔
کامیابی کس بات دے اندر ہے، فلاح کس بات دے اندر ہے، صراط مستقیم والا رستہ کیڑا رستہ ہے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اے اللہ دے پیارے پیغمبر جی، ای العمل احب الاللہ، وہ کیڑے عمال نے جڑے اللہ پاک دے بڑے ہی پسندیدہ نے؟ آپ فرماندے نے ایک تے اے عمل نا الصلاۃ علی وقتہا، نماز نو ٹائم دے نال ادا کریا کر۔ فرمایا ہور کیڑا عمل ہے جڑا اللہ پاک نو بڑا ہی پیارا لگدا ہے؟ فرمایا ثم بر الوالدین، اپنے والدین دیاں قدراں کریا کر، اپنے بڈھے والدین دے نال پیار کریا کر، اپنے والدین دا سہارا بن جایا کر، اپنے ماں باپ دیاں قدراں کریا کر۔ اور فرمایا اور کیڑا بندہ ہے؟ الجہاد فی سبیل اللہ، اللہ من اور توہانو عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔